آئیے لا یظلم ولا یسلمہ تے جڑا بھائی ہوندا نا اپنے بھائی تے نہ ظلم کردا تے نہ انہوں بے یار و مددگار چھوڑدا ہے، نہ ظلم کردا ہے، نہ انہوں کلے چھڑ دیندا ہے، ظلم نہیں کردا۔ فرمایا جا تیرا اپنا کام، تو اپنے گھر، اسی اپنے گھر، تو اپنے نفع نقصان دا مالک، اسی اپنے نفع نقصان دے ذمہ دار۔ فرمایا نہیں، بھائی نوں چھڑدا بھی نہیں ہے، ظلم بھی نہیں کردا تے بھائی نوں کلے ہی نہیں چھڑدا کہ کوئی اس تے ظلم کرے۔ اگلی حدیث اندر نبی پاک فرماندے نے یہ پنجویں بھائی دی قسم وہ دے حقوق نے۔ نبی پاک فرماندے نے من کان حاجت اخیہ کان اللہ فی حاجتہ۔ نبی پاک دی حدیثاں کنیاں پیاریاں نے، نبی پاک دی حدیثاں کنیاں میٹھیاں میٹھیاں نے۔ نبی پاک فرماندے نے من کان حاجت اخیہ، جڑا بندہ اپنے بھائی دی ضرورت نوں پورا کردا ہے نا او دا حق ہوندا ہے میرے بھائی دی اگر کوئی ضرورت ہے میں پوری کراں۔ اللہ دے نبی فرماندے نے کان اللہ فی حاجتہ، تے جڑا ضرورت پوری کرن والا بھائی ہے نا جدوں اونوں کوئی ضرورت پائے گی کہ وہ ضرورت اللہ پوری کر دیں گے۔ جڑا بھائی دی ضرورت پوری کردا ہے اللہ دیاں ضرورتاں پوریاں کر دے نے۔ کتنیاں پیاریاں روایتاں نے مسلمان دا بھائی ہے۔ اگلی حدیث اندر نبی پاک فرماندے نے من ستر مسلمان سترہ اللہ یوم القیامہ، جڑا بندہ اپنے بھائی دے عیباں تے پردے پاوندا ہے نا، اپنے بھائی دے عیباں نوں چھپاوندا ہے، اللہ دے نبی فرماندے نے سترہ اللہ یوم القیامہ، اللہ تعالیٰ وہ دے پردے تے گناہ وہ دے گناہاں تے پردے پا دین گے قیامت والے دن۔ قیامت والے دن ہر گناہ چھپے ظاہر ہو جان گے۔ فرمایا وہ بھائی جڑا اپنے بھائی دے دنیا تے پردے پوشیاں کردا رہ جائے قیامت والے دن اللہ وہ دے گناہاں دی پردہ پوشی کرن گے۔ حضرت کنیاں پیاریاں حدیثاں نے۔ اگلی حدیث ترمذی اندر ہے نبی پاک فرماتے ہیں المسلم والمسلم، مسلمان دا بھائی ہے لا یخونو، فرمایا جڑا مسلمان دا بھائی ہے تے بھائی کی ہوندے نے؟ بھائی اپنے بھائی نال خیانت نہیں کردا، لا یخونو، بھائی نال خیانت نہیں ہوندے کردے، خیانت اصل بھائی نال نہیں۔ فرمایا وہ بھائی ہے ہی نہیں، وہ پتہ نہیں کی ہے کہ جڑا اپنے بھائی نال خیانت کر رہا ہے۔ فرمایا لا یخونو، بھائی نال خیانت نہیں کردا، ولا یکذبہ، نبی پاک فرماتے ہیں بھائی نوں جھٹلاوندا بھی کوئی نہیں ہے، ولا یخذلہ، جڑا مسلمان بھائی ہوندا نا وہ اپنے مسلمان بھائی نوں ذلیل نہیں کردا، کل المسلم علی المسلم حرام، نبی پاک فرماتے ہیں ہر مسلمان دے مسلمان دے عرضہ دی عزت بھی حرام ہے، و مالو دا مال کھانا بھی حرام ہے، و دمو دا خون بہانا بھی حرام ہے۔ التقوی ہا ہونا، نبی پاک فرماتے ہیں تقوی دل اندر ہوندا ہے، تقوی دل اندر ہوندا ہے، پرہیزگاری دل دے اندر ہوندی ہے۔ فرمایا کنیاں پیاریاں